الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين، وعلى آله الطيبين الطاهرين، وعلى أصحابه الصادقين المؤمنين، ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا، وأوزعنا شكر ما آتيتنا. اللهم نهج لنا سبيلا يهدي إليك، وافتح بيننا وبينك بابا نفد منه وليك. لك مقاليد السماوات والأرض، وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد، وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون. جو اصول قرآن نے دسیا ہے، نہیں اصول کوئی ایسی اصول ورگا، چن جنہ بھی بھاویں غسین ہوویں، نہیں جے آقا دے قدماں دی دھول ورگا. اور لکھاں پت جائے ماما جہان اندر، کسے پت نہیں جایا بطول ورگا. 1 لکھ تے کئی ہزار وچوں
نہیں رسول کوئی ساڈے رسول ورگا مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اس مقام تے کتاب و سنت دیاں باتاں سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العالمین ساڈے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے۔ میرے بعد انشاءاللہ کثیر تعداد دے اندر علماء کرام تشریف فرما نے انہاں دے خطابات ہون گے۔ اسٹیج دی زینت مفتی جماعت مجاہد اسلام سفیر امن مجاہد ختم نبوت حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی، خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا قاری نیاز الرحمن یزدانی صاحب حافظہ اللہ تعالی، دیگر علماء کرام علاقہ بھر دے معزز محترم علماء کرام ماشاءاللہ ساریاں دا میں نام لواں بڑا وقت درکار ہے۔ اللہ رب العالمین تساں باپ دی حاضری علماء کرام دی تشریف آوری اور اس کانفرنس دی انتظامیہ محترم بھائی چودھری پرویز صاحب دیگر انہاں دے رفقا اللہ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے۔ قرآن پاک دی ایک آیا مبارکہ تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کیتی۔ اے بچیاں نو کنٹرول، اوے بچیو بولنا نہیں، آرام نال بیٹھنا، کسی دی آواز نہ آئے۔ اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر نبی پاک علیہ السلام دی ذات پاک دا تذکرہ فرمایا۔ میرا ایمان ہے ایک کائنات دے اندر رب تعالیٰ نے جو بھی بنائے بڑا خوبصورت بنائے، زمین بڑی خوبصورت ہے، آسمان بڑا خوبصورت، زمین تے طرح طرح دے باغ و بہار او دی خوبصورتی اپنی جگہ تے، آسماناں دیاں بلندیاں انہاں دی خوبصورتی اپنی جگہ تے، اسی طرح اللہ تعالیٰ نے مختلف مخلوقاں بنائیاں، انساناں دے اندر، حیواناں دے اندر، پرندیاں دے اندر، درندیاں دے اندر، ہر مخلوق دا اپنا رنگ ہے، ہر مخلوق دی اپنی خوبصورتی ہے۔ اور بیٹا بیٹھ جو، کی مسئلہ ہے تو نیچے بیٹھ جو نیچے۔ کوئی نہیں، بیٹھے رہن گے، بیٹھے رہن گے، شرارتہ نہ کرو، بیٹھن گے تے سنن گے نا، لیکن آرام نہ بیٹھو۔ دنیا دی جتنی بھی مخلوقات نے اللہ تعالیٰ نے انہاں نو خوبصورت بنائے، بڑے بڑے رنگ بھرے نے۔ دنیا کائنات دی جتنی بھی خوبصورتی ہے اللہ تعالیٰ نے سب تو زیادہ خوبصورت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی نو بنایا، اور آپ علیہ السلام دے بارے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ اما ڈی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دے کولوں سوال کیتا گیا، اما جی نبی پاک دی سیرت، آپ دے کردار، آپ دے اخلاق دے بارے کو دسو۔ ماں جی فرماندیاں نے کیا قرآن نہیں پڑھدا؟
کہنے لگے جی ماں جی قرآن پاک تے پڑھنے ہیں. فرمایا کانا خلقہ القرآن, نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت, آپ دا کردار, آپ دا اخلاق سارے دا سارا قرآن ہے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت اللہ دے قرآن دے ہر پارے دے اندر موجود ہے. میں انشاءاللہ اڈ دی اپنی گفتگو دے اندر 30 پاریاں دے اندر محبوب دی عظمت بیان کرنا چاہنا. کوشش کراں گا انشاءاللہ کم از کم 30 آیات تانوں اللہ دے قرآن دیاں نبی پاک دی شان دے اندر بیان کراں, کو 15-20 حدیثاں بھی سناواں. ذرا محبت نال اللہ دا قرآن سن دیا جانا, ایمان تازہ کرنا. حبیب کریم یا جناب محمد صلی اللہ, ذرا درود پاک پڑھو صلی اللہ. پہلی تقریر ہے انشاءاللہ, مہمانہ آنا بھی ہے تے جانا بھی ہے, تے تسی توجہ اسٹیج پر رکھنی انشاءاللہ. رکھو گے ہاتھ چکو ہاں ماشاءاللہ, پکا وعدہ, بے وفائی تے نہیں کرو گے. نواں کو بندہ آیا ادھر تے نہیں ویکھو گے, میرے والی ویکھو گے نا انشاءاللہ. توجہ کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. اللہ تعالی نے اس آیا مبارکہ دے اندر میرے پیغمبر دی عظمت نو بیان کیتا, محبوب علیہ السلام دے مقام نو بیان کیتا, میرے پیغمبر دے شان نو بیان کیتا. حضرات آئیے قرآن پاک دا اس آیا مبارکہ دے اندر تذکرہ آ رہی ہے اور نبی پاک دا تذکرہ آ رہی ہے. او کتاب جدے بارے اللہ فرماتے ہیں لا ریب فی, اس اندر کسی قسم دا شک کوئی نہیں. لا ریب فی, اس اندر کسی قسم دا شک کوئی نہیں. او کتاب جدے بارے اللہ فرماتے ہیں اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. فرمایا قرآن پاک نو نازل بھی ایسا کیتا ہے, ادیاں کی حفاظت دیاں ذمہ داریاں بھی ایسا اپنیاں نے. قرآن پاک دی زیر زبر شد مد, قرآن پاک دا ایک ایک حرف, ایک ایک لفظ, ایک ایک آیت, قرآن پاک دا ایک ایک رکوع, ایک ایک سورت محفوظ ہے. اللہ دی قسم قرآن پاک جی میں محفوظ ہے, ایویں میرے پیغمبر دی عظمت شان بھی محفوظ ہے. قرآن پاک دی آیتاں قیامت تک سلامت نے. قرآن پاک پڑھیا جاتا رہے گا, میرے پیغمبر دی عظمتاں بیان ہوندیاں رہن گیاں. تے اس آیا مبارکہ دے اندر اللہ تعالی نے مکے تے کافراں نو چیلنج کیتا. فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ. فرمایا کائنات دے لوگوں اگر تانوں شک ہے اے جڑا اسی قرآن پاک نازل کیتا ہے اپنے بندے تے علی عبدنا تو مراد میرے پیغمبر دی ذات گرامی ہے. فرمایا اسی نبی تے اپنے پیغمبر تے اے جڑا قرآن پاک نازل کیتا ہے اگر تانوں اے تے شک ہے تے قرآن پاک دی ایک صورت ورگی صورت ہی لے آ کے وکھا دیو. بلا لو جنوں بلانے, بلا لو جنوں بلانے, اگر تسی سچے ہوتے دی صورت ورگی ایک صورت ہی بنا کے وکھا دیو. اللہ دی قسم اڈ تو 1500 سال پہلے اللہ تعالی نے چیلنج کیتا ہے. 1500 سال گزر گئے, کوئی قرآن پاک دی ایک صورت ورگی صورت بنا سکیا نہیں بڑھا سکیا. جویں قرآن پاک سچا ہے ایویں میرے پیغمبر دی ذات بھی سچی ہے. دوسرا پارا تے میرے پیغمبر دا شان اللہ فرماتے نے کما
ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ فرمایا جویں کہ اسی اپنا رسول تواڈے ول مبعوث فرمایا، ساڈے رسول نے آ کے تانوں کتاب حکمت دی تعلیم دتی ہے، تانوں ساڈیاں آیتاں پڑھ کے سنائیاں نے، تہاڈا تزکیہ کیتا ہے، انہاں باتاں دی تعلیم دتی ہے جڑیاں باتاں تسی جان دے کوئی نہیں سو۔ ادھر ویکھیا جے گلاں والے دے رہن والیو، تحصیل مسرور تے ضلع سیالکوٹ دے گردو نواح تو آن والیو، اس آیا مبارکہ دے اندر بھی اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی عظمت کو بیان کیتا ہے، نبی پاک نے السلام دی آمد دے مقصد نو بیان کیتا ہے۔ اس آیت دے اندر اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو بطور استاد بیان کیتا ہے، اس آیا مبارکہ دے اندر میرے پیغمبر نو بطور معلم بیان کیتا ہے۔ تے کائنات دے لوگوں دنیا دے جتنے بھی استاد نے، اللہ دی قسم سارے استاداں تو سونے میرے محمد الرسول اللہ نے، دنیا دے جتنے بھی معلم نے سارے معلمہ تو سونے میرے نبی پاک نے، دنیا دے جتنے بھی تعلیم دینے والے نے سارے تعلیم دینے والے ہیں تو عظمت والے میرے محمد پاک نے صلی اللہ علیہ وسلم۔ اس سلسلے کے اندر میں تانوں صحیح بخاری دی روایت سناواں، نبی پاک دے صحابی حضرت مالک بن قویرث رضی اللہ تعالیٰ بیان کردے نے، میرے تواڈے پیرو مرشد جناب محمد، بولو ذرا ہمت نال جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دے صحابی فرماندے نے اسی چند جوان تے نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہویاں، وہ 20 دن 20 راتاں نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر گزاریاں نے۔ فرماندے نے نبیاں دناں تے 20 راتاں دے اندر اسی نبی پاک کو اللہ دا قرآن بھی یاد کر لئے تے نبی پاک دیاں کچھ حدیثاں بھی یاد کر لیاں نے، تے میرے پیغمبر علیہ السلام دے صحابی بیان کر دے نے انہاں 20 دناں دے درمیان اسی ویکھیا کیے اوے گلاں والے ہو، اللہ دی قسم میرے پیغمبر نے خطابت دا بھی طریقہ دس دیتا، میرے پیغمبر نے امامت دا طریقہ بھی دس دیتا، میرے پیغمبر نے تدریس دا طریقہ بھی دس دیتا، نبی پاک نے بحثیت باپ بھی لوگاں نو زندگی گزار کے دس دیتی، بحثیت شوہر بھی زندگی گزار کے دس دیتی۔ ایتھے میرے پیغمبر دی تعلیم دا ذکر ہو رہی ہے، ایتھے نبی پاک علیہ السلام کو بطور استاد اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر بیان کیتا ہے۔ تے حضرت مالک بن قویرث رضی اللہ عنہ بیان کر دینے اسی 20 دن نبی پاک دے کوڑے گزارے نے، اللہ دی قسم نبی پاک تو ود کے پیار کرن والا سی استاد کوئی نہیں ویکھیا، نبی پاک تو ود کے محبت کرن والا استاد کوئی نہیں ویکھیا، اس واسطے تے میں محبت نال کہندا پھرنا او سارے جگ دے معلم میرے مصطفیٰ او جن بدعاں نو کلمہ پڑا چھوڑے، اونچی کو سبحان اللہ، انجنی گل بنی ذرا سجا خچو کے محبت نال کھچ کے کو سبحان اللہ۔ او سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدعاں نو کلمہ پڑا چھوڑے، رب دی جنت نو رستہ ہے جاندا کیڑا، ساڈے مرشد نشانو دسا چھوڑے، اس دی تعلیم دا گئے اثر دوستو ہے جو صدیق بنے بکر دوستو، اس دی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بنیا بکر دوستو، سارا کندہ قبیلہ تے مال زرے سونے مدنی تو سب کو جی لٹا چھوڑے، سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدعاں نو کلمہ پڑا چھوڑے، رب دا قرآن پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا کیتا اعلان،
رب دا قرآن پڑھی پڑھی کہ کیتا بیان اس دی بخدانیت دا ہے کیتا اعلان جیڑے گجران تے شجران نو سن پوج دے او جیڑے گجران تے شجران نو سن پوج دے ایکو اللہ تے دار تے چکا چھوڑے صدقے جاواں صحابی کہندے نے اسی 20 دن 20 راتاں نبی پاک دے کولے گزاریاں نے سونے تو ود کے پیار کرن والا کوئی نہیں ویکھیا سونے تو ود کے نرم استاد کوئی نہیں ویکھیا میرے پیغمبر نے محسوس کر لے میرے صحابہ اپنے گھر والیاں تو داس ہو گئے نے آپ فرماندے نے مالک لگدے تسی اپنے گھر والیاں تو داس ہو گئے ہو جی سونیا میرے پیغمبر نے بلا لیا باقی بھی انہاں دے ساتھیاں نو آپ فرماندے نے ارجعوا الی اہلیکم وامروکم صلو کما رأیتمونی اصلی فرمایا میرے صحابہ چلے جو اپنے گھر والیاں وال چلے جو اپنی قوم دے لوگاں وال چلے جو تے انہاں نو جا کے حکم دینا ہے صلو کما رأیتمونی اصلی نماز انج پڑھنی ہے جویں مینوں پڑھدیاں ویکھیا ہے اے کوئی اگلے حدیث دی دعوت میں مبارکباد پیش کراں گا کانفرنس دی انتظامیہ نو جنہاں کانفرنس دا نام اگلے حدیث رکھیا ہے اگلے حدیث کہندا نماز انج پڑھنی ہے جویں نبی پاک نے پڑھی ہے یہ مشن ساڈا مشن نہیں اے میرے پیغمبر نے اپنے صحابہ نو مشن دے کے بھیجی ہے میرے پیغمبر فرماندے نے چلے جاؤ تے اپنی قوم دے لوگاں نو جا کے دسنا ہے صلو کما رأیتمونی اصلی جدوں اذان دا ٹائم ہو جائے تے ایک بندہ اذان کرے تے تواڈے اندر جڑا صاحب علم بندہ ہے او لوگاں دی امامت کرائے یہ نبی پاک دی تعلیم دا ذکر ہو رہی ہے آج ایک رات تیسرا پارا تے میرے پیغمبر دا شان اللہ فرماتے نے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم فرمایا سنیو کہہ دیجئے اگر تسی چاہتے ہو کائنات دا رب تواڈے نال پیار کرے پھر کرنا کی پینا ہے فاتبعونی یحببکم اللہ میرے پیغمبر دی تابعداری کرنی پینی ہے میرے پیغمبر دے پیچھے چلنا پینا ہے اللہ سونیا اسی تیرے پیغمبر دی تابعداری کران گے ملے گا کی فرمایا یحببکم اللہ فرمایا کائنات دے لوگوں میرے پیغمبر دی تابعداری کرنا تواڈا کم ہے تے اپنا پیارا بنا لینا میں رب دا کم ہے اللہ اکبر اس آیت دے اندر بھی میرے پیغمبر دی عظمت بیان ہو رہی ہے وہی بندہ کامیاب ہے جڑا میرے پیغمبر دا تابعدار ہے وہی بندہ کامیاب ہے جڑا میرے پیغمبر دا فرما بردار ہے چوتھا پارا تے میرے پیغمبر دا شان اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ تعالیٰ نے اس آیت کے اندر بھی میرے پیغمبر دی عظمت بیان کی ہے اللہ اکبر اللہ دی عظمت کس لحاظ نال اس آیا مبارکہ کے اندر نبی پاک دی رفاقت دا تذکرہ فرمائے اللہ تعالیٰ نے وکیلاں والے دے رہن والے ہو آج کسی نے مفتی کفایت اللہ شاکر صاحب دی رفاقت نہ دے کوئی کہتا ہے میں نے پروفیسر ساجد میر رحمت اللہ علیہ دی رفاقت نہ دے کوئی کہتا ہے قدر تے ڈاکٹر عبدالکریم حافظہ اللہ تعالیٰ انہاں دی رفاقت نہ دے وہ کسی شیخ الحدیث صاحب دی رفاقت نہ کر دے کوئی کسی عالم دین دی رفاقت نہ گلاں کردیاں لوگ کہندے نے یار میں 10 سال لاما احسان لئی ظہیر شہید رحمت اللہ علیہ دی رفاقت دے اندر گزارے نے کوئی کہندا میں 20 سال حضرت یدانی شہید رحمت اللہ علیہ دی رفاقت دے اندر گزارے نے او بندہ
ایڈا خوش نصیب ہے جنوں پوری کائنات دے امام دی رفاقت مل جائے وہ کیویں ملے گی صحیح بخاری دی روایت ہے حضرت انس رضی اللہ عنہ بیان کردے نے میرے پیغمبر تشریف فرما نے ایک دیہاتی بندہ پنڈ دے رہن والا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول چلدا آیا آ کے کہندا سونے امت دسا قیامت کدوں آئے گی میرے پیغمبر فرماندے نے قیامت دا سوال کرن والیا کی تیاریاں کیتیاں نے قیامت واسطے کہندا سونے فردی نمازاں پڑھنا وا فردی روزے رکھنا وا بس اللہ نال پیارے اللہ تے رسول نال پیارے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے نے سونیا پھر اعلان سن لے انک ما من احببتا دنیا تے بھی نال پیار ہوئے گا جنت وچ اللہ تعالی او دا ساتھ عطا کر دے گا جدوں نبی پاک دا ارشاد سنیا نا حضرت انس فرماتے نے مینوں ایڈی خوشی ہوئی نبی پاک دے ارشاد دی آپ دی اس حدیث دی اتنی خوشی ہوئی مدینے دیاں گلیاں دے اندر سرعام حضرت انس فرمایا کردے سن لوگوں گویا کہ ساڈے اعمال میرے اعمال ابو بکر عمر تے نبی پاک جیسے نہیں لیکن مینوں امید کل قیامت دا دن ہوئے گا اللہ سانو ابو بکر عمر تے سونے محمد دی رفاقت عطا کر دے گا کیونکہ ساڈے دل دے اندر پیار ہے تے ابو بکر عمر دا پیار ہے ساڈے دل وچ محبتاں نے تے آمینہ تے لال دیاں محبتاں نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا فرمایا جڑا اللہ تے رسول دی اطاعت کرے گا اللہ فرماتے نے اسی انعام یافتہ لوگاں دا ساتھ دیواں گے نبیاں دا ساتھ مل جائے گا صدیقین دا ساتھ مل جائے گا شہداء تے صالحین دا ساتھ مل جائے گا اے دے نالوں چنگا ساتھ کوئی نہیں اللہ کو اکبر غور کردیاں جانا توجہ کردیاں جانا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی رفاقت میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عظمت اے جڑی میں آیت پڑھی ہے نہ بھلیکھا لگ گیا پنجویں پارے دی پڑھ دیتی ہے چوتھا پارا رہ گیا سی آئیے رات چوتھے پارے دی ان پڑھا اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین فرمایا تحقیق اسی مومناں تے شان کیتا اپنا رسول بھیج کر کے ساڈے رسول پاک انہاں دے وچوں آئے نے تے ساڈیاں ایتاں پڑھ کے سنان واسطے آئے نے انہاں دا تزکیہ کرن واسطے آئے نے تے کتاب حکمت دی تعلیم دین واسطے آئے نے تے میرے پیغمبر دے آن تو پہلا جغالتیں جغالتاں سن میرے پیغمبر دے آن تو پہلا زلالتیں زلالتاں سن اور قرآن پاک دا 6واں پارا سنیا جے تے نبی پاک دا شان سنیا جے اللہ فرماتے نے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک فرمایا اے رسول جی جو میں تواڈے سینے تے نازل کیتا ہے لوگاں تک پہنچا دیو میرے پیغمبر حجۃ الوداع دے موقع تے اپنی سواری تے سوار نے آپ فرماتے نے میرے صحابہ مینوں دسو نا میں تواڈے تک اللہ دا دین پہنچایا کہ کوئی نہیں تے میرے پیغمبر دے تمام صحابہ کہندے نے سونیو تسی اللہ دا دین سارے دا سارا ساڈے تک پہنچا دیتا ہے اوتھے ہی کھڑیاں میرے پیغمبر نے ہاتھ اٹھایا آسمان وال اپنی شہادت والی انگلی آسمان دی طرف اٹھائی ہے تے آپ فرماتے ہیں اللہم بلغ اللہم بلغ اللہ میں تیرا نادل کیتا گویا دین تے شریعت میں تیرے بندیاں تک پہنچا دیتی ہے اللہ اکبر 7واں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ اللہ
اللہ اکبر اللہ میں صدقے جاواں سنیا جے قرآن سنو پھر انشاءاللہ تانوں موقع دینا میں پہلے قرآن سنا لواں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عظمت بیان ہوئی اس آیا مبارکہ دے اندر 7ویں پارے دی پہلی آیا مبارک اے آیت کدوں نازل ہوئی نا جدوں میرے پیغمبر دے پیارے جعفر نجاشی بادشاہ دے دربار دے اندر کھڑے نے تے عیسائی بادشاہ کہندا ہے او جعفر سنیا تواڈے نبی تے کو کلام قرآن نازل ہے فرمان لگے گاں گاں حضرت جعفر نو کہن لگے سانو بھی قرآن پڑھ کے سنا حضرت جعفر نے اللہ تے قرآن دیاں تلاوتاں کی دیاں اے درباری عیسائی بادشاہ تے قواری تے جناب اس وقت دے عالم کتاباں کھول کے بہ گئے نے نجاشی بادشاہ بھی بیٹھا ہے میرے پیغمبر دا کاری قرآن پڑھتا پہ اوے قلعہ والے ہو آج 1500 سال بعد میں فیصلہ دعا کے تانوں اللہ دا قرآن نبی پاک دی شان دے اندر سناتا پیا واں تے تسی ایتھے بیٹھے تڑپدے پے ہو تہاڈا امام دا داوندا پے کیا منظر ہوئے گا رب دا قرآن ہوئے گا میرے پیغمبر دے صحابی دی زبان ہوئے گی کیا منظر ہوئے گا حضرت جعفر نے سورہ مریم دیاں تلاوتاں کی دیاں نے ادھر تلاوت مکمل ہوئی نا ادھر نجاشی بادشاہ دے دربار دی کیفیت اللہ نے بیان فرمائی فرمایا وَإِذَا سَمِعُوا مَا انزل الى الرسول ترى اعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا يقولون ربنا يقولون ربنا يقولون ربنا يقولون ربنا يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين اور مایا جی تو انہا قرآن سنیا نا جو ساڑھے رسول تے نازل ہویا عیسائی بادشاہ بھی روندہ پہ آئے دے خواری بھی روندے پہنے دے کہندے پہنے ربنا آمنا ربنا آمنا فاکتبنا مع الشاہدین سارے ایمان لے آندے نے 8واں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا قل ان صلاتی و نسکی و مخیایا و مماتی للہ رب العالمین اللہ تعالیٰ نے اس آیت کے اندر بھی میرے پیغمبر دی شان نو بیان کیتے فرمایا سونیوں کہہ دیجئے میری نماز میری قربانی میرا دنیا تے رہنا میرا فوت ہونا اللہ رب العالمین واسطے میرے پیغمبر دا آپ دا شان ہے کہ نبی پاک نے نمازاں پڑھیاں تے اللہ واسطے قربانیاں دتیاں تے اللہ واسطے دنیا تے رہنا میرے پیغمبر دا اللہ واسطے دنیا تو جانا میرے پیغمبر دا اللہ واسطے اس سے واسطے تے صدیقی اکبر نے جدو میرے پیغمبر تے جسم تے روح برباد کر گئی جب بڑیاں پیڑیاں تو واپس آئے نے میرے پیغمبر لیٹنے ہوئے سن آپ تے رخ انور تو کپڑا کھٹایا آپ دی پیشانی تے بوسا دیتا نالے چمی جا رہے آپ دی پیشانی نو تے نالے فرمائی جا رہے سونیوں میرے ماں باپ تو آٹے تے قربان تبتا خیام و میتا سونے ہو تو آٹا دنیا تے رہنا بھی پاکے تے دنیا تو جانا بھی پاکے نوہ پارا تے میرے پیغمبر دا شان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونه مكتوبا عندكم في التوراة والإنجيل يأمركم بالمعروف وينهاكم عن المنكر ويحل لكم الطيبات ويحرم عليكم الخبائث ويدع عنكم إصركم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي ينزل معه أولئك هم المفلحون نعرہ تکبیر
ਇੰਜ ਨਹੀਂ ਜਿੱਡੇ ਸੋਹਣੇ ਉਸਤਾਦ ਜੀ ਨੇ ਓਡਾ ਸੋਹਣਾ ਨਾਰਾ ਵੱਜਣਾ ਚਾਹੀਦਾ। ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ, अज़मत कुरान, अज़मत कुरान, हजरत मौलाना अहमद हसन साजिद साहिब। और सदके जावा सोने नबी दी शान है, अल्लाह दा कुरान है। अल्लाह अल्लाह इस आयत के अंदर भी अल्लाह ने सोने दी अजमतां नु बयान कीता। 10वां पारा मेरे पैगंबर दा शान। अल्लाह फरमाते ने या अय्युहन नबियो हस्बुकल्लाह व मन इत्तबाका मिनल मुमिनीन। फरमाया ऐ नबी जी असी तुहाडे वास्ते तुहाडा रब की काफी है। या अय्युहन नबियो हस्बुकल्लाह सोनियो तुहाडे वास्ते तुहाडा अल्लाह की काफी है ते तुहाडे मनण वालेयां वास्ते भी तुहाडा अल्लाह ही। और बोलो जिन्हां दे वास्ते अल्लाह काफी है गज के गवाही पाओ साडे वास्ते साडा अल्लाह ही ओए। कोई कबर नहीं, कोई टाली नहीं, कोई बेरी नहीं, कोई कड़ा नहीं, कोई छल्ला नहीं, कोई धागा नहीं। अल्लाह दी कसमें कोई कड़ा नहीं, कोई धागा नहीं, कोई छल्ला नहीं, सिर्फ गज के बोलो सिर्फ नहीं बोले सिर्फ अल्लाह ने अपने पैगंबर नु फरमाया या अय्युहन नबियो हस्बुकल्लाह व मन इत्तबाका मिनल मुमिनीन। सोनियो तुहाडे वास्ते भी तुहाडा अल्लाह काफी ते तुहाडे मनण वालेयां वास्ते भी तुहाडा अल्लाह काफी। अल्लाह सदके जावा 11वां पारा मेरे पैगंबर दा शान। फरमाया लक़द जाकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनतुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। अल्लाह फरमाते ने ताकीक तुहाडे कोले साडा ओ रसूल आया है जेड़ा तुहाडे विचों आए ते उस रसूल वास्ते उम्मत दी तकलीफ गिराए। यानी नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम कोल उम्मत दा दुख नहीं वेखिया जांदा, मेरे पैगंबर कोल उम्मत दी तकलीफ नहीं वेखी जांदी। इस वास्ते मैं मुहब्बत नाल कहना चाहना ओए वद के नबी जी तो गम खार कौन सुभान अल्लाह। वद के मुहम्मद तो गम खार कौन वद के नबी जी तो गम खार कौन किसे नाल करदा इंज प्यार कौन किसे नाल करदा इंज प्यार कौन और रुखे मुस्तफा दी ज़ियारत दा यारो रुखे मुस्तफा दी ज़ियारत दा यारो सहाबा तो वदीके तलबगार कौन वद के मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अजमत 12वां पारा फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अलिफ लाम रा तिलका आयातुल किताबिल मुबीन इन्ना अनज़लनाहु कुरानन अरबिय्यन लअल्लकुम ताक़िलून। इस आयत के अंदर भी अल्लाह ताला नबी पाक दी अजमत को बयान कीता। 13वां पारा मेरे पैगंबर दा शान फरमाया कुल क़ादिगी सबीली अदू इल्लल्लाह अला बसीरतिन अना व मन इत्तबानी। फरमाया मेरे महबूब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया सुनियो कह दीजिए देखिए जे फरमाया क़ादिगी सबीली अदू इल्लल्लाह अला बसीरतिन अना व मन इत्तबानी। फरमाया सुनियो कह दीजिए ए जे मेरा रास्ता क़ादिगी सबीली अदू इल्लल्लाह। फरमाया मेरा रास्ता है वे कि मैं लोगां नू अल्लाह वल बुलाना वा। नबी पाक ने लोगां नू किधर बुलाया? ओ बोलो किधर बुलाया?
اج کوئی دربار وال بلاندا ہے، کوئی مدار وال بلاندا ہے، کوئی ٹاڈیاں وال بلاندا ہے، کوئی دیریاں وال بلاندا ہے، کوئی قبراں وال بلاندا ہے، کوئی دھاگیاں وال بلاندا ہے، کوئی کڑیاں وال بلاندا ہے، کوئی چھلیاں وال بلاندا ہے۔ اللہ دے نبی نے فرمایا میرے پیغمبر اللہ دا قرآن لوگاں نو پڑھ کے سنا رہے نے، قل ہذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی، فرمایا میرا رستہ ہے کہ میں لوگاں نو اللہ وال بلانا، میں بھی لوگاں نو اللہ وال بلانا وا تے میرے منن والے بھی لوگاں نو اللہ وال بلاندے نے۔ ہن تسی اندازہ لگا لینا درباراں وال کون بلاندا ہے تے رب وال کون بلاندا ہے، ٹالیاں وال کون بلاندا ہے تے رب وال کون بلاندا ہے، بیریاں وال کون بلاندا ہے تے رب وال کون بلاندا ہے، بابیاں وال کون بلاندا ہے تے رب وال کون بلاندا ہے۔ میں تے اس جواب تے کہنا چاہنا اللہ وال لوکاں نو بلاندے رواں گے، سبحان اللہ، کوئی انشاءاللہ، انشاءاللہ، ذرا جور نال کوئی انشاءاللہ، انشاءاللہ، ساڈا ساتھ دیو گے انشاءاللہ، انشاءاللہ، تسی ہاتھی نہیں چوکتے ساتھ کی دینا انشاءاللہ، رب وال بلانا ہے لوکاں نو، انشاءاللہ، اللہ والے لوکاں نو۔ اے ہن شلاب آیا نا، اللہ دی قسمیں سارے دے پردے فاش ہو گئے نے، قصور بھی رڑ گیا، لاہور بھی، سیالکوٹ بھی، تے چنگ دا علاقہ بھی رڑ گیا، کوئی دربار والا کام آ سکیا، کوئی مدار والا کام آ سکیا۔ اللہ دی قسمیں کئی بابیاں دیاں قبراں رڑ گئیاں، کئی بابیاں دے دربار رڑ گئے نے۔ اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، تو گیتیاں تو گیتی سناندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، وہابیاں تو گیتی سناندے رواں گے۔ اللہ کلا مشکلاں آسان کردا، مہربانی اللہ مہربان کردا، پیغام سارے جگ نو سناندے رواں گے، تو گیتیاں تو گیتی سناندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، تو گیتیاں تو گیتی سناندے رواں گے۔ ہر نبی امت نو تو گیت دسیے، جنتاں نو جان دی رسید دسیے، ہر نبی لوکاں نو توحید دتیے، جنتاں نو جان دی رسید دتیے، بھلی کوئی قوم نو ستے رائے پاندے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، آپ چوکے ذرا شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، حضرت مولانا قاری احمد حسن ساجہ صاحب۔ اے خدا، اے خدا، اے خدا، اے خدا، اللہ اکبر، مصطفیٰ مصطفیٰ، اللہ اللہ مسجد کے جاوہ نبی پاک نے صلاۃ و سلام دا شان ایمان تازہ ہو رہے ہیں، حالے تک 13 پارے ہوئے نے، 17 رہ گئے نے، سنو گے انشاءاللہ، سننے نے انشاءاللہ۔ وجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا 14واں پارا، میرے پیغمبر دا شان اللہ فرماتے نے انا کفیناک المستہزئین، فرمایا سونیو تواڈے گستاخاں واسطے میں اللہ ہی کافیاں، پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں، سونی اگر تواڈا کوئی بھی دفاع نہ کرے گا تے میں رب آپ تواڈا دفاع کراں گا۔ 15واں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ تعالیٰ نے اس آیت کے اندر بھی میرے پیغمبر دے مقام کو بیان کیتا، سفر معراج دا ذکر ہو رہی ہے، ستے زمینہ میرے پیغمبر دے قدمان دے تھلے، ستے آسمان میرے محبوب دے قدمان دے نیچے، نبی پاک 14 طبقہ تو پر سدرۃ المنتہا دیاں بلندیاں تے، اللہ اکبر، اللہ رات
معراج والی سلیمان جے تختاں والے سبحان اللہ اے رات معراج والی سلیمان جے تختاں والے سب میں چی کھڑائیں اللہ یوسف جے بختاں والے کلے نو مسلح دے کے مدنی نو مسلح دے کے آقا نو مسلح دے کے بنایا امام لوگو صورت جگانو سونی سیرت قرآن لوگو صدقے جاواں 16واں پارا تے میرے پیغمبر دا شان اللہ فرماتے نے کل انما انا بشر مثلکم یوحى الی انما الہکم الہ واحد ومن کان یرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا سبحان اللہ اللہ فرماتے نے سنیو کہہ دیجئے میں تواڈی طرح قل انما انا بشر فرمایا سنیو کہہ دیو میں بشراں مثلکم تواڈی طرح اللہ انہیں کوئی نہ کہہ دے کہ واپی نبی پاک نو وڈے بھرا جنہ جان دے نے اے دے اندر نبی پاک دی بشریت بیان ہو رہی ہے کی معنی اللہ اپنے پیغمبر کو اعلان کروا رہے نے سنیو انہاں نو دس دیو میرے دادکے بھی نے میرے نانکے بھی نے میرے چاچے تائے بھی نے میریاں پھپھیاں بھی نے میرے ننیال بھی نے میرے ددیال بھی نے اللہ اکبر اللہ فرمایا انا بشر مثلکم میرا سلسلہ نسب بھی ہے میں صدقے جاواں نبی پاک دے سلسلہ نسب دی گل ہو رہی ہے آپ دی بشریت دی گل ہو رہی ہے اور سنو گلاں والے تے رہن والے ہو فیصلہ آباد تو آیا طالب علم مسل کے اہل حدیث بھی دس کے جانا چاہندے اور آپ دی عظمت بھی بیان کر کے جانا چاہندے نبی پاک بشر بن کے آئے نے اور پوری کائنات کو افضل بشر بن کے آئے نے اس قدر افضل بن کے آئے نے نبی پاک اس کائنات کے اندر آئے نہیں سن آپ عالم ارباب کے اندر پوری کائنات تو اللہ میرے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں کے اندر پوری کائنات تو اللہ میرے پیغمبر ایسے بشر بن کے آئے نے حضرت عیسیٰ دیاں بشارتاں کے اندر میرے پیغمبر پوری کائنات تو اللہ نبی پاک حضرت آمینہ دے خواب دے اندر پوری کائنات تو اللہ میرے پیغمبر بی بی آمینہ دی گود دے اندر پوری کائنات تو اللہ میرے پیغمبر حلیمہ سعدیہ دی جھونپڑی دے اندر پوری کائنات تو اللہ نبی پاک شام دے سفر دے اندر 13 سال دی عمر دے اندر پوری کائنات تو اللہ 25 سال دی عمر دے اندر میرے پیغمبر نے ماں خدیجہ نال نکاح کیتا پوری کائنات تو اللہ 40 سال دی عمر دے اندر میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا ساری کائنات تو اللہ میرے پیغمبر طائف دی وادی دے اندر دعوت توحید لے کر کے پہنچے پوری کائنات تو اللہ میرے پیغمبر نو شیب ابی طالب دی گھاٹی دے اندر محصور کر دیتا گیا ان حالات دے اندر بھی میرے پیغمبر پوری کائنات تو اللہ آپ نے 53 سال مکہ المکرمہ دے اندر گزارے میرے پیغمبر پوری کائنات تو اللہ مکے تو نبی پاک نکلے سفر ہجرت دے اندر آپ غار ثور دے اندر پہنچے صدیق دی گودی دے اندر سر رکھیا میرے پیغمبر پوری کائنات تو اللہ ایتھوں نکلے میرے پیغمبر نے معبد دی کٹیا دے اندر قدم رکھے پوری کائنات تو اللہ نبی پاک ایتھوں چلے مدینہ پاک دے اندر پہنچے سب تو پہلا قباء بستی دے اندر آ کے ڈیرے لگائے مسجد قباء دی بنیاد رکھی پوری کائنات تو اللہ آپ ایتھوں نکلے حضرت ابو ایوب انصاری دے گھر دے مہمان بنے پوری کائنات تو اللہ میرے پیغمبر نے مسجد نبوی دی بنیاد رکھی پوری کائنات تو اللہ آپ بدر دے اندر پوری کائنات تو اللہ آپ احد دے اندر پوری کائنات تو اللہ میرے پیغمبر دن نو پوری کائنات تو اللہ آپ رات دے اندر پوری کائنات تو اللہ اور سنو اہل حدیث تاکید ہے میرے پیغمبر علیہ السلام جب
جب تک اس کائنات کے اندر موجود رہے پوری کائنات تو اللہ آج روضہ پاک کے اندر رام کر رہے پوری کائنات تو اللہ کل قیامت کا دن ہوئے گا میرے محبوب حوض کوثر سے تشریف فرما ہونگے پوری کائنات تو اللہ نظر آنگے نعرہ تکبیر بلند آواز کرنا نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ اخلاق مصطفیٰ عظمت صحابہ رفت مصطفیٰ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب قُلْ إِنَّمَا أَنَا بَشَرٌ مِثْلُكُمْ فرمایا سونیو کہہ دیجئے میں بشر ہوں لیکن نبی پاک نے صلوات و سلام عام بشر نہیں ساری کائنات تو افضل بشر نے اس بات فقیر جگہ جگہ تے کہندا پھر دے اوے میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں گھوڑا میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں گھوڑا درود و سلام سیدے ہومڑ لکھاں کروڑا میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں گھوڑا بی بی آمنہ کہندیاں نے ٹکڑا میرے دل دا ہسدا تے رہندا کھلدا مائی آمنہ بتاوے نہیں جوڑ میرے پھلدا سونا جو لب کھلاوے قرآن پڑھدا جاوے او چند آسمانی او چند آسمانی سونے دگے کھڑونا اوے میرا نبی سونا جنہ دا ایمان تے عقیدہ میرے نال ملدا ہے نا سارا مجمع گونج کے میرے نال پڑھے اوے میرا نبی سونا تساں کہنا سونا میرا نبی میرا نبی ادھے کو بولے سارے نہیں پہ بول دے میرا نبی اچھا بولو نہیں تے میں پہلے پارے تو شروع کر لیں میرا نبی سونا سونا میرا نبی سونا وہ جلسہ مک جانے صبح جلسہ مکے لوگ پچھن فیصلہ پاتو ایک طالب علم آیا سی وہ دا کیتا نبی پاک دے بارے کی سی تو جی کہنے میرا نبی میرا سجا چکے میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں گھوڑا درود و سلام سیدے ہومڑ لکھاں کروڑا میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں گھوڑا جنہیں زندگی کے اندر کدی سبحان اللہ نہیں کہی انشاءاللہ جملہ سوڑ کے تڑپ کے کہا گا سبحان اللہ زاغرات پاک بابا بابا آکے وسایا کعبہ وہ زاغرات پاک بابا بابا آکے وسایا کعبہ اللہ نے دین دے لئی چون چون دیتے صحابہ ہر یار مدنی دا جنت تغی شدادا ساٹھ دے منکرانے پٹ دے تے مرد رہنا اوہ میرا نبی ہے اوہ میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں گھوڑا اللہ دا قرآن 17واں پارہ تے میرے پیغمبر دا شان فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا
فرمایا سونیو اساں تانوں جگانا واسطے رحمت بڑا صدقے جاواں اس آیت کے اندر میرے پیغمبر دی عظمت شان رحمت بیان ہوئی اللہ اکبر غور کرنا توجہ کرنا 18واں پارا تے میرے پیغمبر دا شان اللہ اکبر نبی پاک دا شان بھی بیان ہوئے آپ دے گھرانے دا بھی بیان ہوئے اللہ فرماندے نے فرمایا ولولا اذ سمعتم قلتم ما یکون لنا ان نتکلم بغادا سبحانک غادا بہتان عظیم جدو منافقاں ماں دی عائشہ صدیقہ تجیبات آگرہ رضی اللہ خطان کا دے بارے گلہ کی جا توجہ میرے رکھنا جی میں نبی پاک دا شان آلے ایویں میرے پیغمبر دا گھرانا بھی آگا جے کے بولو نبی پاک دا گھرانا بھی آپ دیاں بیویاں بھی آپ دیاں بیٹیاں بھی آپ دے بیٹے بھی آپ دے نواسے بھی آپ دیاں نواسیاں بھی آپ دے آل جعفر بھی آل عباس بھی آل علی بھی آل عقیل بھی سارے دے سارے اللہ فرما دے نے سونیو تسی کیوں نہیں کہہ دیتا جدو لوگ اللہ کر دے پیسن سبحانک غادا بہتان عظیم میرے پیغمبر دے گھرانے دا تذکرہ اس آیت دے اندر تے شان گھرانے دی بیان ہو رہی ہے تے اللہ نے دستور بنا دیتا فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم فرمایا گندیاں عورتاں واسطے گندے مرد گندیاں مرداں واسطے گندیاں عورتاں پاک عورتاں واسطے پاک مرد تے پاک مرداں واسطے پاک عورتاں سونیو عائشہ بھی پاک تے تسی بھی پاک تے عائشہ بھی پاک لوگ جنیاں بھی گلاں کر دے پینے سونیو عائشہ ساریاں گلاں تو مبرائے نبی پاک دے گھرانے دی گل ہو رہی ہے تے میں محبت دی گل کراں وہ مریم میں تھی تو عائشہ گئے تیرا اونچا مقام شاہ اوہ ماں دے روحانی بیٹے ہوندہ ذرا ثبوت دیو کھچ کے کو سبحان اللہ وہ مریم میں تھی تو عائشہ گئے تیرا اونچا مقام شاہ تیرا بابا صدیق اکبر شوہر خیر الانام شاہ تو جتنی شان والی تھی بڑا اتنا گوایا بڑا اتنا گوایا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا وہ قدر تیرے معائشہ نبی کا تو نے سنگ پایا نبی کا تو نے سنگ پایا 19واں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا 20واں پارا تے میرے پیغمبر علیہ السلام دا شان فرمایا انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء اللہ اکبر 21واں پارا تے میرے پیغمبر علیہ السلام ان امام تازہ ہو رہا ہے سونے دا شان سن کے سینہ رحمت کائنات علیہ السلام دی عظمت بیان ہو رہی ہے میرے پیغمبر علیہ السلام دا شان بیان ہو رہے 19ویں پارے دن رو قرآن پاک دی آیا مبارکہ پڑھی لو 20واں پارا پڑھیے اللہ اکبر اللہ تعالی نے 20ویں پارے دن بھی میرے پیغمبر دی شان بیان کی دی انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء 21واں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم فرمایا مومنانو نبی پاک جان تو زیادہ عزیز نے سونے دیاں بیویاں مومناں دیاں ماواں نے نبی پاک دیاں بیویاں مومناں دیاں ماواں نے نبی پاک سانو ساڈیاں جاناں تو عزیز نے یہ میرے پیغمبر دا شان ہے آئیے رات 22واں پارا تے نبی پاک دا شان اللہ فرماتے نے یا
ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اے کوئی نبی پاک نہیں صلوات و سلام دی عظمت سنو کائنات دے لوگوں اے کوئی پارہ ہے 22واں پارہ اللہ تعالی نے اس پارے کے اندر میرے پیغمبر دی ختم نبوت نو بیان فرمایا میں جلدی جلدی 3 پارے مکمل کرنا چاہنا فرمائشاں بڑیاں نے ادھار کریں گے انشاءاللہ پھر کسی موقع تے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین اللہ فرماتے ہیں محمد صلی اللہ علیہ وسلم مرداں وچوں کسے تے باپ نہیں بلکہ اللہ دے رسول تے خاتم النبیین نے اللہ اکبر اللہ یہ نبی پاک دی ختم نبوت دا تذکرہ رہا تو جو کرنا نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد نعرے تکبیر عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ شان مصطفیٰ عظمت قرآن ختم نبوت ختم نبوت مرزیوں کا جو یار ہے مرزیوں کا جو یار ہے حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب قاری صاحب نے نعرہ لا کے دسیے نعرہ اہل ایمان دا ختم نبوت ختم نبوت سارے بولو ختم نبوت دیکھو او جڑے ہاتھ ختم نبوت واسطے نہیں اٹھتے ان ہاتھاں دا کی کرنا ہے نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد آدم تو لے عیسیٰ تائیں دسیاں نبیاں آگے پاک محمد جگتے آنا تاج نبوت پاکے تاج نبوت پاکے کوئی نہیں غم سر شان دا ختم نبوت زندہ باد ماشاءاللہ اللہ دونوں سلامت رکھے اللہ جڑے تے نبی دی ختم نبوت واسطے ہاتھ اٹھ رہے ساری زندگی کسے تے محتاج نہ کری نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد جملہ سنیا دی امام تازہ کرے آڈے حجر شجر وی کرن سلامی شان گئے اللہ پایا اللہ نے محبوب اپنے نو ریچا نال بڑھایا ریچا نال بڑھایا اوے ہر کوئی گئے پہچان دا ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد جرت البلد نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد بڑا بڑا جملہ پڑھ لگا اگر تو اڈا کیتا میرے عقیدے نال میچ ہوندا کوئی تے فل گواہی پانی دے پاک محمد دسے سانو جنت دے سب راستے ساڈا جینا ساڈا مرنا ختم نبوت واسطے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اے پاک محمد دسے سانو جنت دے سب راستے ساڈا جینا ساڈا مرنا ختم نبوت واسطے ختم نبوت واسطے مسئلہ نہیں کوئی جاندا مسئلہ نہیں کوئی جاندا ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد اللہ ذرا کمزور ہے تسی بھی گواہی پاؤ ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد صدقے جاواں 23واں پارہ تے میرے پیغمبر دا شان اللہ فرماندے نے بل جا
بالحق وصدق المرسلین. کائنات دے لوگو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان 24واں پارا فرمایا والذی جاء بالصدق وصدق بی اولئک هم المتقون. 25واں پارا تے میرے پیغمبر دا فرمائش بھی آئی ہے تے آیت بھی آ گئی. اللہ فرماتے نے کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. فرمایا سونیوں کہہ دیجئے لا اسالکم علیہ اجرا. اوے میرے امتیو میں تواڈے کولوں اجرت نہیں منگدا, کو درم و دینار دا تقاضا نہیں کردا, بس اللہ تے کہن تے تقاضا الا المودۃ فی القربى. فرمایا میرے قریبیاں نال پیار کرنے, میرے قریبیاں دے احترام کرنے, میرے اہل بیت دی عزت کرنی ہے, آپ دیاں بیویاں دے احترام کرنے, آپ دیاں بیٹیاں دے احترام کرنے, آپ دے بیٹیاں دے احترام کرنے, آپ دے نواسیاں دے احترام کرنے, آپ دے اہل بیت دے احترام کرنے, آپ دے دماد انہاں دے احترام کرنے, آل جعفر دے احترام کرنے, آل عباس دے احترام کرنے, آل عقیل دے احترام کرنے, آل علی دے احترام کرنے, نبی پاک دے اہل بیت دے احترام کرنے. اس آیت کے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے قریبیاں دا ذکر ہو رہے ہیں. تے اللہ دی قسم قریبی اماں عائشہ بھی نے, قریبی قدر تے فاطمہ بھی نے, قریبی نبی پاک دے حسن بھی نے, قریبی میرے پیغمبر دے امیر معاویہ بھی نے, قریبی میرے پیغمبر دے ابو بکر عمر بھی نے, قریبی نبی پاک دے ابو العاص بھی نے, قریبی نبی پاک دے عثمان بھی نے, قریبی میرے پیغمبر دے قدر تے علی بھی نے. لیکن اس قریبی دا تذکرہ کرنا چاہنا جڑا قریبیاں تو بھی قریب ہے, جنہیں میرے پیغمبر دے کندیاں تے چڑھ کے کھیڈیا ہے, جنہیں میرے پیغمبر دے سینے تے پہ کے کھیڈیا ہے, جنہیں میرے پیغمبر دیاں زلفاں دے ہاتھ اندر ہاتھ ڈال کے کھیلے ہیں, جنہیں نبی پاک دی داڑھی کے اندر ہاتھ ڈال کے کھیلے ہیں, جنہاں نو حسن و حسین کیا جاندا ہے. اس واسطے میں فقیر کہندا پھرنا جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے. سبحان اللہ. جے تہاڈا بھی ہوئے تجھی کو سبحان اللہ. تھک گئے اللہ اکبر, نعرہ تکبیر. مارو بغیر سپیکروں نعرہ مارو. مرکزی جمعیت اہل حدیث پاکستان زندہ باد, مرکزی جمعیت اہل حدیث پاکستان زندہ باد, مرکزی جمعیت اہل حدیث پاکستان. زندہ باد. سائیں دے نواسیاں نو ساڈا سلام ہووے, جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے. ہویاں جیڑیاں وی کربل دی ریت اُتے, ہویاں جیڑیاں وی کربل دی ریت اُتے, کربل دی ریت اُتے اونا تلاوتاں نو ساڈا سلام ہووے, جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے. اور بڑا بڑا جملہ دے امام تازہ کریا دے مدہ لے کے سنے انشاءاللہ ٹھنڈ پوے گی, ایمان داتا ایمان نو تازگی ملے گی. وہ دسیا جنان سانو زغرا دے گھر دا رتبہ, دسیا جنان سانو حیدر دے گھر دا رتبہ, دسیا جنان سانو مدنی دے گھر دا رتبہ, سونے دے گھر دا رتبہ. اونا صحابیاں نو
ساڈا سلام ہوے جنتی شہزادیاں نو ساڈا سلام ہوے مینوں حکم سی میں لگ دے خطے پورا کر دینا نبی خوشبو سونگے جس دی گلابوں میں تے انجی گھوے کھیڈن آقا دے کندیاں تے گلابوں میں تے انجی گھوے سونے گسنے تک کے اے ساری دنیا کے دیئے حسن گوے تے انج گوے شباب ہوئے تے انج گوے صدقے جاواں 25واں پارا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا شان 26واں پارا فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم اس آیت کے اندر اللہ تعالی نے نبی پاک دی عظمت بھی بیان کی تھی نبی پاک دی جماعت دی عظمت بھی بیان کیتا آئیے قرات 27واں پارا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا شان فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى پارا تے نبی پاک دا شان فرمایا بسم اللہ الرحمن الرحیم قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر اس آیا مبارکہ دا تھوڑا جا شان نزول بیان کرا کیونکہ گل نپڑ چلیے تقریر میری آخری مراحل دے اندر 28ویں پارے دی پہلی آیا مبارکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دروازہ کھڑکیا رات دا ٹائم ہے میریاں بیبیاں بہناں وی تقریر سن واسطے آئیاں جلسہ سن واسطے آئیاں انہاں واسطے اس واقعے دے اندر بڑا بڑا سبق اما ڈی عائشہ صدیقہ تجیبات دا گراؤ رضی اللہ تعالی کا بیان کر دیاں نے حضرت خولہ چل دیاں آئیاں آگے کہندیاں نے محبوب جی میرے چھوٹے چھوٹے بچے نے تے بڈھے بارے میرے خامد نے میں طلاق دے دیتی ہے میرے خامد نے میں ماں کہہ چھڑی آئے دور جاہلیت دے مطابق جیڑا خامد اپنی بیوی نو ماں کہہ دیندہ سی دے واسطے عورت حرام ہو جایا کر دی سی سونیو میرا گھر برباد ہو گیا میں تو سونا میں کی کراؤں آپ فرماندے نے خولہ تیرے بارے علی تک آسمانہ تو وگی کوئی نہیں نادل ہوئی چلی جا خولہ تیرے مسئلے دا میرے کوڑے حل کوئی نہیں اما ڈیا شاہ صدیقہ تجیبات آگرہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے خولہ نبی پاک نہ بحث کرن لگی خولہ نبی پاک نہ تکرار کرن لگی میں کہنا ماں خولہ کہہ دیا انگیاں سونے ہوں میں ننتے سونا میں جاواں تے کڑے پاسے جاواں دوسری میرے مسئلے دا عالمی بیان کرنا تے کنے بیان کرنے نبی پاک نہ تکرار کر دی پئییں ماں خولہ میرے پیغمبر نہ جھگڑا کر دیا پئیاں نے سونے ہوں کوئی تے میرے مسئلے دا حل بیان کرو نا کوئی تے میرے مسئلے دا حل تلاش کرو نا میرے پیغمبر دی زوجہ محترمہ فرما دیا نے خولہ دیا گلاں چھوٹا جیا خجرہ نبی پاک دا مرلے ڈیڑھ مرلے دا فرما دیا نے اس خجرے دے اندر حضرت خولہ دیا گلاں مینوں نہیں سنیاں عرشاں والے رب نے عرشاں تے خولہ دیا گلاں سن لیاں نے اللہ نے آسمان تو قرآن پاک نازل فرمایا قد سمیع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ
اللہ فرماندے نے سونیو اسی اس عورت دیاں گلاں سن لیاں جڑیاں تواڈے نال اپنے خاوند دے بارے جھگڑا کردی پئی سی تکرار کردی پئی سی اللہ واقعہ لمبا ہے لیکن دو جملیاں دے اندر بیان کراں اوے مائی خولا ڈیدوں لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی اوے مائی اوے اما خولا نے کوئی دربار نہیں ملیا کوئی مدار نہیں ملیا کسے دا کسے دے نام دا کڑا چھلا داغا نہیں پایا اوے مائی خولا ڈیدوں لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی نبی موڑ دیتی دکھیار ہوئی پڑھو لا الہ الا اللہ وے کھلی پئی تے رب نے شاد کیتی مائی خولا اجڑی آباد کیتی اس پہ مددی دی امداد کیتی پڑھو لا الہ الا اللہ میرے پیغمبر نے انہی دیر تک مسئلہ نہیں دسیا جنہی دیر تک قرآن پاک نازل نہیں گویا یہ تو پتا چل دے یہ آیا مبارکہ بھی میرے پیغمبر دی شان 29واں پارہ تے نبی پاک دا شان فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ ومنقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ تعالی نے اس آیت کے اندر نبی پاک دی رات دا تذکرہ فرمائے میں شروع کے اندر کیا ہے میرے سونے دے دن بھی آلہ میرے پیغمبر دیاں راتاں بھی آلہ اس رات کے اندر اس آیت کے اندر میرے پیغمبر دی رات دا تذکرہ بخاری دی حدیث نال اٹیچ کرنا چاہواں گا اما دی عائشہ فرماتی ہیں نے قام من اللیل حتی تتفتر قدما نبی پاک اس قدر رات دا قیام کریا کر دے کہ رحمت دے کائنات نے صلوات و سلام دے قدم مبارک سوچ جاندے آپ دے قدمت دے برما جاندا حتیٰ کہ نبی پاک نے صلوات و سلام دی زوجہ محترمہ فرماندیاں نے میں نبی پاک وردہ کی دیاں سونے ہو ساری رات جاگ دے رہندے ہو تو اٹھے دن میں تے گناہ ہی کوئی نہیں اس کے باوجود بھی ساری رات اللہ دیاں عبادتاں کر دے رہندے ہو میرے پیغمبر فرماندے نے عائشہ آپ لا اکون عبدن شکور آؤ میں اللہ دا شکر گزار بندہ بننا چاہنا میرے پیغمبر دیاں راتاں دا قیام میں کر کے اللہ نے قرآن نازل کیتا فرمایا سونیو ساری رات نہ جاگیا کرو ادھی رات قیام کر لیا کرو تے ادھی رات آرام کر لیا کرو لو 30واں پارہ تے میرے پیغمبر دا شان سنیا جی اللہ دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدک عائلا فاغنی واما الیتیم فلا تقہر واما السائل فلا تنہر واما بنعمت ربک فحدث بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا تو میرے دیکھو قرآن کے پاروں میں آقا میں تنو دیتا سنائیاں نے نبی پاک دی عظمت دیاں تے میرا خیال ہے کم از کم کو 15 حدیثاں بھی ہوگی ہونیاں نے کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا تو میرے دیکھو قرآن کے
اسا کہنے پاروں میں قرآن کے پاروں میں قرآن کے پاروں میں کیوں میں ساری ایسی زبان وچوں سننا چاہنا کیوں چاند میں کھوئے گو الجھے گو ستاروں میں آقا تو میرے دیکھو قرآن کے قرآن کے پاروں میں جبریل امی بولے سدرا کے مکی بولے کیا آقا تجھ سا نغسی دیکھا لاکھوں میں غداروں میں آقا تجھ سا نغسی دیکھا لاکھوں میں غداروں میں لگتا ہے تو اردو ذوق درہ کا میں پنجابی دندر کہہ جاواں مکے تے مدینے وچی ہر وقت بغارانے مکے تے مدینے وچی ہر وقت بغارانے پھلانو پیچھاں چیتا پھلانو پیچھاں چیتا تے باتیاں خارانے مکے تے مدینے دیوانہ جل بیتائے قرآن تو پڑھیا کر دیوانہ جن بیتائے قرآن تو پڑھیا کر قرآن دے وچ نعتاں دے عنوان غزاراں نے مکے تے مدینے وچ اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون سبحان اللہ اللہ تعالیٰ سونے دی عظمت نو آپ دی سیرت نو سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے میرا خیال ہے میں کسر کوئی نہیں چھڑی قاری صاحب اللہ اکبر نعرے تکبیر نعرے تکبیر یار تمہیں ہاتھ کھڑے کرو تے پھر بولو نعرے تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ عظمت قرآن عظمت صحابہ عظمت اہل بیت عظمت امی عائشہ صدیقہ عظمت سیدنا ابوبکر صدیق عظمت صحابہ عظمت اہل بیت حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب میرا خیال ہے 1.5-2 گھنٹے ہو گئے نے تسی لگدا ہے گلانے اور رجدے نہیں ہیں اللہ تانوں سلامت رکھے چلو میں 2-3 فرمائشاں نے پوریاں کر دیاں تو جیندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویراں نے تو جیندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویراں نے اوتے تدبیراں دے چارے نہیں چلتے جتھے تیر وجن تقدیراں دے ککھ اڑتے لکھاں پتیاں دے اے پھر غنیر سویرے دا اے آندی تس دی سبنانو بن چاندی کاں بنیرے دا تے مالک قبری جا سوندے نے ڈر لگدا دا واسطے ڈیرے دا
ਉੱਥੇ ਤਦਬੀਰਾਂ ਦੇ ਚਾਰੇ ਨਹੀਂ ਚੱਲਦੇ ਜਿੱਥੇ ਤੀਰ ਵਜੇ ਤਕਦੀਰਾਂ ਦਾ ਤੇ ਮੀਮ ਮੌਤ ਦੀ ਆਣ ਗਵਾਦਗੀ ਲੋਗੋਂ ਵਸਦੇ ਸ਼ਹਿਰ ਵੀਰਾਨ ਹੋ ਗਏ ਉੱਲੂ ਬੋਲਦੇ ਨੇ ਸੁੰਝੀਆਂ ਬੈਠਕਾਂ ਤੇ ਖਾਲੀ ਫੱਦਿਆਂ ਬਾਜ ਮਕਾਨ ਹੋ ਗਏ ਤੇ ਜਿੰਨਾ ਬਾਗਾਂ ਦੇ ਗਹਿਣੇ ਟੁਰ ਮਾਲੀ ਉਹਦੇ ਸੁੱਕ ਕੇ ਢਿਗਰਾਂ ਵਾਂਗ ਹੋ ਗਏ ਯਾਰੋ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਜਹਾਨ ਅੰਦਰ ਗੁੰਮ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਮੋ ਨਿਸ਼ਾਨ ਹੋ ਗਏ ਜੀਂਦਿਆਂ ਦੇ ਦੁੱਖ ਵੰਡਿਆ ਕਰ ਨਹੀਂ ਗਸਨਾ ਪਿਛੋਂ ਤਸਵੀਰਾਂ ਨੇ ਇੱਥੇ ਤਦਬੀਰਾਂ ਦੇ ਚਾਰੇ ਨਹੀਂ ਚੱਲਦੇ ਜਿੱਥੇ ਤੀਰ ਵੱਜਣੇ ਤਕਦੀਰਾਂ ਦੇ ਜਿੱਤੋਂ ਸਾਵਾਂ ਦੀ ਡੋਰੀ ਟੁੱਟ ਜਾਣੀ ਇਸ ਜੱਗ ਦੀ ਕਹਾਣੀ ਮੁੱਕ ਜਾਣੀ ਜਿੱਤੋਂ ਸਾਵਾਂ ਦੀ ਡੋਰੀ ਟੁੱਟ ਜਾਣੀ ਇਸ ਜੱਗ ਦੀ ਕਹਾਣੀ ਮੁੱਕ ਜਾਣੀ ਤੇਰਾ ਸਭ ਕੁਝ ਇੱਥੇ ਰਹਿ ਜਾਣਾ ਰੋਂਦਿਆਂ ਰਹਿਣਾ ਸਜਣਾ ਵੀਰਾਂ ਨੇ ਤੂੰ ਜੀਂਦਿਆਂ ਦੇ ਦੁੱਖ ਵੰਡਿਆ ਕਰ ਨਹੀਂ ਕਸਨਾ ਪਿਛੋਂ ਤਸਵੀਰਾਂ ਨੇ ਤੂੰ ਜੀਂਦਿਆਂ ਦੇ ਦੁੱਖ ਵੰਡਿਆ ਕਰ ਕਾਤ ਕੱਖਾਂ ਦੀਆਂ ਕੁੱਲੀਆਂ ਰਹਿਣ ਖੁੱਲੀਆਂ ਚੂਨੇ ਕੱਚ ਗਵੇਲੀਆਂ ਟਹਿੰਦੀਆਂ ਨੇ ਦਿਨ ਔਖੇ ਸੌਖੇ ਲੰਘ ਜਾਂਦੇ ਗੱਲਾਂ ਯਾਦ ਸਜਣਾ ਦੀਆਂ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ ਤੇ ਜਦੋਂ ਮੌਤ ਲਿਆ ਕੇ ਪਾਏ ਫੇਰੇ ਮਹਿੰਦੀਆਂ ਖੱਥਾਂ ਤੇ ਲੱਗੀਆਂ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ ਵਾਰਿਸ ਸ਼ਾਮ ਪਿਓ ਤੋਂ ਯਾਦ ਆਉਂਦੇ ਜਦੋਂ ਗੱਲ ਮੁਸੀਬਤਾਂ ਪੈਂਦੀਆਂ ਨੇ ਤੇ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਸੀ ਮਰਾਂਗੇ ਨਾਲ ਤੇਰੇ ਅੱਜ ਉਹਨਾਂ ਵੀ ਬਾਤੀਆਂ ਖਾਰੀਆਂ ਨੇ ਜਿਹੜੇ ਦੀਦ ਨੂੰ ਤਰਸਦੇ ਦਿਨ ਰਾਤੀ ਅੱਜ ਉਹਨਾਂ ਵੀ ਬਾਰੀਆਂ ਮਾਰੀਆਂ ਨੇ ਤੇ ਜਦੋਂ ਚਮਨ ਵਿੱਚ ਖਜ਼ਾਨੇ ਵਾਲੇ ਖੋਲੇ ਪੰਛੀ ਉੱਡ ਕੇ ਉਡਾਰੀਆਂ ਨੇ ਮੁਹੰਮਦ ਬੂਟਿਆ ਮਤਲਬੀ ਜਗ ਸਾਰਾ ਰੱਬ ਰਸੂਲ ਦੀਆਂ ਸੱਚੀਆਂ ਯਾਰੀਆਂ ਨੇ ਤੂੰ ਜੀਂਦਿਆਂ ਦੇ ਦੁੱਖ ਵੰਡਿਆ ਕਰ ਨਹੀਂ ਗਸਨਾ ਪਿਛੋਂ ਤਸਵੀਰਾਂ ਨੇ ਉੱਥੇ ਤਦਬੀਰਾਂ ਦੇ ਚਾਰੇ ਨਹੀਂ ਚੱਲਦੇ ਜਿੱਥੇ ਤੀਰ ਵਜਣ ਤਕਦੀਰਾਂ ਦੇ ਕਰ ਗੌਰ ਤੋਂ ਹੱਥ ਦੀਆਂ ਉਂਗਲੀਆਂ ਤੇ ਇਹਨਾਂ ਅੰਦਰ ਫਰਕ ਜ਼ਰੂਰ ਏ इंज पर के सारी दुनिया विच कोई जाबर कोई मजबूर है कोई तंगे तन दिया कपड़ियां तो कोई खा खा मगरूर है इस बात नू याद रख तू मुस्लिम हर एक ने मरना जरूर है कोई बन गया रौनक पखियां दी कोई छोड़ के शीश मखल चलिया कोई पड़िया नाद ते नखरियां विच कोई रेत गरम ते थल चलिया कोई भुल गया मकसद आवन दा कोई करके मकसद गल चलिया इत्ते घर कोई यार मुसाफिर गए कोई अज चलिया कोई गल चलिया ते मुड़ मुड़ तो न अपने खत्तां नू कदी मन अपना भी तो लिया कर हर वक्त ते खासे नहीं चंगे कदी कलियां बैठ के रो लिया कर ते सिला रेमी बीज गने कियां दा कदी इस बीज नू बोलिया कर मतलब गोवे ते खोले ने कदी बिन मतलब भी खोलिया कर तू जींदियां दे दुख वंडिया कर नहीं कसना पिछो तस्वीरां ने तू जींदियां दे दुख वंडिया कर अल्लाह मेरे समय जिन्हां दे वालिदैन फौत हो गए अल्लाह उन्हां दी कब्रां नू जन्नत दे बाग बनाए जिन्हां दे जिंदा ने अल्लाह सेहत ईमान वालियां लंबियां जिंदगियां अता फरमाए आखिर दावाना अल्हम्दुलिल्लाह।
بارک اللہ جزاک